اچھا پھر یہ نجاشی اللہ نے انہوں مرتبہ کی دیتا ہے. ابو داؤد شریف ہے حضرت سیدہ طیبہ طاہرہ عائشہ صدیقہ فرماتی ہیں ساڈی امی جان آپ فرماندیاں نے اسی گلاں کردیاں ہونیاں ساں اور حبشے دا بادشاہ نجاشی فوت ہویا نا سرکار دا غلام سرکار دا امتی او دی قبر تے ہمیشہ ایک نور ویکھیا جاندا ہے قبر تے نور لوکاں نوں نظر آوندا ہے. اے ابو داؤد شریف اردو ترجمے والی نال لے کے آیا تاکہ تانوں عربی نہیں آندی تے اردو ترجمہ تے پڑھی لو گے نا. اچھا اے کتھے نور نظر آوندا سی کتھے یہ قبر کتھے سی قبر کتھے سی لوگ آنے نے زمین والی قبر قبر ہی نہیں قبر تے علیین تے چلی گئی اندر شے کوئی نہیں او یار اللہ دا خوف کر دین نو تبدیل کرن دی کوشش نہ کر. اے نجاشی دی قبر تے جڑی زمین تے حبشہ دے اندر قبر ہے او دے اوتے نور دا نظر آنا اس گل دی دلیل ہے کہ قبر ایو ہی ہے. ایسے قبر نو اللہ چاہے تے اپنے فضل نال جنت دا باغ بنائے چاہے تے اپنے غضب دے نال جہنم دا گڑا بنائے. مینوں تینوں اللہ دی رحمت تو امید ہے. اسی نبی پاک دے غلام سانو کلمہ طیبہ دی برکت نال یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ. اللہ سانے قبر نو انشاءاللہ جنت دا باغ بنا دے گا. بولو تو صحیح ہے. قبر کیڑی ہے؟ قبر